سوکھا چڑھیا تو ویکھیا نہ تے اکبر دا قاتل ہستا پیا آئی غازی دا قاتل ہستا پیا آئی غریباں دا کھڑ کے لڑوا میرا اکبر مارے آئی نے میرا غازی مارے آئی نے کھنیوں یا فوجاں ایک دوجے نو آدیان اجے تے اکبر دی موت دا مکہ ہویا اجے تے غازی دی موت دا مکہ ہویا انج لڑدا ودائے جویں بکھرے ہویا شیر لڑدا ودائے غیب وچوں آواز حسین وعدہ پورا کریاں ماری ہے گھوڑا جنگ مک گئی ہے کھڑیوں یا فوجا کٹھی ہوئی ہے ایک کمینے گورز مارے آئے غریب سی تو زمین تے جھڑے آئے 17 قدمات تے گھوڑے نو پتہ چلے آئے میرا سوار زین تے نہیں زمین تے جھڑ گیا ہے آزاد اور 17 قدمات تے واپس آیا تیر جھلیندہ ودا ہے جدن تیر جھلیندہ ودا ہے حسین تے چور چکر لایا ہے وقت پہلے گوڑی لائیے وقت پاسا لایا ہے پاسلا کے اندر چڑھیا تینو نانے کو لے ونجا غریب آدھائی نانے کو نہیں ونجنا آدھائی چڑھیا ماں زہرا کو لے ونجا آدھائی ماں زہرا کو نہیں ونجنا آدھائی چڑھیا تینو بابے علی کو لے ونجا آدھائی بابے علی کو نہیں ونجنا وقت گوڑا رونا آدھائی وقت کی دے لے ونجا اس وقت غریب رونا رو کے آدھائی گھنو وجہ اکبر دی